الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ صدق اللہ مولانا العظیم قال اللہ تعالی فی شان حبیبہ و محبوبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے حضرات بآواز بلندوشی پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وَأَصْحَابِكَ يَا سَيِّدِي يَا حَبِيبَ اللَّهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَيْكَ يَا شَفِيعَ الْمُذْنِبِينَ وَعَلَى آلِكَ وَأَصْحَابِكَ يَا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، عید یاسین جمعۃ المبارک جس کے اندر میں اور تسی حاضر ہاں، ماہ شعبان المعظم دا پہلا جمعۃ المبارک ہے۔ شعبان او عظیم مہینہ ہے جدے بارے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، شعبان میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا مہینہ ہے۔ الحمدللہ ساڑی زندگی چے پھر ایک مرتبہ شعبان شریف دا چند طلوع ہو چکے ہے۔ آج شعبان دی پہلی ہے اور پہلا دن ہی جمعہ دا ہے۔ آج دیس جمعۃ المبارک اندر انشاءاللہ تعالی العزیز حضور دی محبت دیاں، حضور دی عظمت دیاں چند ایک باتاں آپ حضرات دے گوش گزار کرن دا ارادہ رکھنا۔ اللہ کریم محبوب علیہ السلام دا صدقہ ساڑھے سارے انداب مل بیٹھنا مالک اپنی بارگاہ لا یزال چے قبول اور منظور فرمائے۔ جیڑی آیا مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اللہ کریم نے قرآن پاک اندر ارشاد فرمایا
قل ان کنتم تحبون اللہ، محبوب اپنے حسین لب کھولو، میرے بندیاں تک میرا پیغام پہنچاؤ۔ ان کنتم تحبون اللہ، اے لوگو اگر تانوں اللہ نال محبت ہے، فتبعونی، اللہ آندہ محبوب تسی اعلان فرماؤ کہ پہلے میری اتباع کرو۔ میں پہلے لفظ تو اپنی گفتگو دا آغاز کرن لگیا۔ یا اللہ گل تیری محبت دی سی، گل تے تیری محبت دی سی نا۔ قل ان کنتم تحبون اللہ، اے لوگو اگر تہاڈا دعویٰ ہے بے سانو اللہ نال محبت ہے، تھوڑی جی ڈیلے بھی کٹ کرو۔ یا اللہ گل تیری محبت دی سی، پچھے لفظ کل کیوں ہے؟ محبوب تو فرما یا تسی فرماؤ۔ اگلا جملہ صوفیاں آڑا ہے، فتوہ نہ لا چھڑیا جے۔ یا اللہ گل تیری محبت دی تو مصطفیٰ جان رحمت نو آکھیا ہے کہ محبوب تسی اعلان فرماؤ۔ فرمایا اپنی گل بھی یار دے منہ سنن دا سواد ہی وکھرا ہوندا ہے۔ ماشاءاللہ، گل اللہ دی محبت دی ہے، لیکن اللہ آندہ محبوب تسی اعلان فرماؤ۔ کل کہہ کے اپنی بات بھی منہ سے تیری سنی، گل اللہ دی محبت ہے۔ ہن اللہ دی محبت کی شے حضرت سیدنا فضیل ابن عیاض رحمت اللہ علیہ بہت بڑے اللہ دے ولی گزرے۔ فضیل ابن عیاض و شخصیت ہیں، ایک ڈاکہ مارن آستے گئے، زمانے دا بڑا مشہور اور تگڑا ڈاکو سی۔ ڈاکہ مارن آستے کسی دے گھر گئے، اگے گھر والا اللہ دا قرآن پہ پڑھدا سی۔ مارن ڈاکہ گئے سن، گھر والا اللہ دا قرآن پہ پڑھدا سی۔ قرآن پاک دی او آیا مقصہ پڑھیا سی، جدا مفہوم ہے کہ اجے مومنہ تے وقت نہیں آیا کہ اونا دے دل اللہ دے خوف تو ڈر جان۔ بس قرآن دی آیت سنی تے دل دی دنیا بدل گئی۔ قرآن دی آیت سنی تے دل دی دنیا بدل گئی۔ اوہی فضیل ابن عیاض اللہ دی بارگاہ چے اوہ جی پکی توبہ کیتی، اللہ اپنا ولی اور اپنا قرب عطا فرمایا۔ حضرت فضیل ابن عیاض نے کسے بندے پوچھیا اللہ دی محبت کی شے، تو حضرت فضیل ابن عیاض فرمایا اے بندے اگر کو بندہ تینوں پوچھے تینوں اللہ نال محبت ہے کہ نہیں، ایدہ جواب نہ ہاں وچ دائیں تے نہ وچ دائیں۔ اگر کو بندہ تینوں پوچھے تینوں اللہ نال محبت ہے کہ نہیں، ایدہ جواب نہ ہاں وچ تے نہ وچ۔ پوچھیا حضور ایدہ کی مطلب ہے؟ فرمایا جے کہیے رب نال محبت ہے تے ساڈا بہنا کھلونا اللہ دے محبان جیسا ہے ہی نہیں، اور جے کہیے اللہ نال محبت نہیں تے جملہ کفری گیا۔ لہذا کو بندہ تینوں پوچھے تینوں رب نال محبت ہے، ایدہ جواب نہ ہاں وچ دیں تے نہ وچ دیں۔ حضرت سیدنا فضیل ابن عیاض دی اس گل نو واضح کیتا ہے حضرت امام غزالی رحمت اللہ علیہ نے کہ حضرت فضیل ابن عیاض کہنا کی چاندے۔ حضرت امام غزالی رحمت اللہ علیہ لکھی ہے ایک دن جناب سیدنا حضرت عیسیٰ علیہ السلام ایک بستی دے قریب دی گزرے،
اے جویں ساڈا سونا بٹ بیٹھا ہے اے دے نال دا نوجوان منڈا جناب حضرت عیسیٰ علیہ السلام دا رستہ روک کے آندا ہے، اللہ دے نبی جے، اللہ دے رسول جے، اللہ دی بارگاہ چ دعا کرو اللہ مینوں اپنے عشق دا ایک ذرہ عطا فرما دے، اللہ مینوں اپنی محبت دا ایک ذرہ عطا فرما دے۔ اگلے جملے تے سبحان اللہ دا طلبگار ہاں کیونکہ عقیدہ اہل سنت ہے۔ میں کیا ہے تے عیسیٰ علیہ السلام دا امتی بھی سمجھ گیا سی لینا رب کول ہوئے تے نبی دا وسیلہ وچ رکھنا ہی پیندا ہے۔ لینا رب کول ہوئے تے نبی دا وسیلہ وچ بولو تے صحیح، لینا رب کول ہوئے تے نبی دا وسیلہ وچ رکھنا ہی پیندا ہے۔ اللہ دے نبیو اللہ دی بارگاہ چ دعا کرو یا اللہ اپنے عشق دا ایک ذرہ عطا فرما دے۔ سبحان اللہ کہہ سکتے ذرا اچھی آکھو ذرا سبحان اللہ، اپنے عشق دا ایک ذرہ عطا فرما دے۔ جناب سیدنا حضرت عیسیٰ علیہ السلام نے انہوں فرمایا یار منزل بڑی اوکھی ہے، اللہ اللہ کریا کر، اللہ نال محبت ہو جائے گی، اللہ نال پیار ہو جائے گا، اللہ دی محبت دا ذرہ لب جائے گا۔ وہ بھی بڑا دھندا پکا سی، آکھن لگیا حضور جے ایک ذرہ نہیں لے کے دینا تے ادھا ہی لے چھڈو۔ بولو تو صحیح، ایک ذرہ نہیں لے کے دینا تے ادھا ہی لے چھڈو، جے چیک کرا لیندا تے کم صحیح سی۔ توجہ ہے غزالی دے جملے تے ذرا سبحان اللہ کہو اچھی آواز نال، جے ایک ذرہ نہیں لے کے دینا تے ادھا ہی لے دیو۔ جناب سیدنا حضرت عیسیٰ علیہ السلام جدوں دی تڑپ ویکھی تے گورے گورے ہاتھ چک کے آکھیا مولا اینو اپنی محبت دا ادھا ذرہ عطا کر دے، اینو اپنی محبت دا ادھا ذرہ عطا کر دے۔ توجہ ہے تہاڈی ذرا سبحان اللہ کہو اچھی آواز نال۔ جناب سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دعا کر کے چلے گئے، کچھ عرصے تو بعد دوبارہ بستی چ آئے، کچھ عرصے تو بعد دوبارہ بستی چ آئے، آ کے پوچھا یار اتنے ایک منڈا سی جن نے میرے کو دعا کرائی او دا کی بنیا ہے؟ توجہ ہے بھائی تہاڈی، او دا کی بنیا ہے؟ انہاں آکھیا حضور جی دے واسطے دعا کیتی سی او تے پاگل ہو گیا ہے، اونوں بچے بٹاں ماردے سن۔ توجہ ہے کسے نال گل ہی نہیں سی کردا۔ جناب سیدنا حضرت عیسیٰ علیہ السلام آکھیا مولا میں اس بندے نو ملنا چاہنا جنوں تیرے عشق دا ادھا ذرہ ملیا ہویا ہے، یا اللہ میں اس بندے نو ملنا چاہنا جنوں تیرے عشق دا ادھا ذرہ ملیا ہے۔ اگلے جملے تے سبحان اللہ نہ آئی تے مینوں دکھ رہ جائے گا۔ میں کیا نتیجہ نکلیا جنوں اللہ دے عشق دا ادھا ذرہ مل جائے او ہو گیا رب دا ولی تے نبیاں دا مولا، میں انہوں ملنا چاہتا۔ نتیجہ نکلیا ولیاں نو لب کے جانا نبیاں دا طریقہ ہے۔ بولے تو صحیح، اللہ والے نو لب کے جانا کدا طریقہ ہے، اللہ والے نو لب کے جانا کدا طریقہ ہے، اے نبیاں دا طریقہ ہے۔ جناب سیدنا حضرت عیسیٰ علیہ السلام کیا مولا میں اس بندے نو ملنا چاہنا، آواز آئی فلاں پہاڑ دی چوٹی تے کھڑے ہی اٹھی آ جا۔ جناب سیدنا عیسیٰ علیہ السلام پہاڑ دی چوٹی تے گئے، ویکھیا او دا چہرہ آسمان والے، نہ سجے ویکھدا ہے نہ کھبے ویکھدا ہے، نہ سجے ویکھدا ہے نہ کھبے ویکھدا ہے، نہ سجے ویکھدا ہے نہ کھبے ویکھدا ہے۔ آپ نے جا کے کہا السلام علیکم، انہیں سلام سنیا لیکن جواب نہیں دیتا۔ فرمایا مینوں پہچان میں اللہ دا نبی عیسیٰ علیہ السلام، اور تاں بھی نہیں بولیا۔ رب کائنات دی بارگاہ چ عرض کی مولا یا اللہ میں اپنا دسیا تے تاں بھی نہیں بولدا، اللہ میں سلام کیا تے تاں بھی نہیں بولدا۔ رب کائنات دی میٹھی جی آواز آئی پیارے عیسیٰ آپ ہی تے تو دعا کیتی سی اینو اپنے عشق دا ادھا ذرہ دے دے، میں اینو اپنے عشق دا ادھا ذرہ دے چھڑیا ہے، اے دے جسم دے ٹوٹے بھی کر چھڑے گا، اے دی توجہ میرے ولوں ہٹ کے کسے غیر ول نہیں جائے گی۔ او جڑے جاگ دے بچے سبحان اللہ قوم تھوڑا جا حوصلہ ہوئے، فرمایا پیارے عیسیٰ دے جسم دے ٹکڑے بھی کر دے گا، اے دی توجہ میرے ولوں ہٹ کے کسے غیر ول نہیں جائے گی۔ مسجد نور چ آن والے ہر سنی نو میں دعوت فکر دینا چاہنا۔ حضرت فضیل ابن یاد آکھیا سی اوے کوئی بندہ تینوں پوچھے تینوں رب نال محبت ہے، اے دا جواب نہ ہاں چ دے کیوں؟ ساڈے وچ تے ہو جی محبت نہیں، ساڈے وچ تے ہو جی محبت پیدا ہی نہیں ہو سکدی، اسی تے کدی اے دے نال بھی رابطہ رکھ، اسی تے کدی او دے نال بھی رابطہ رکھ۔ فرمایا اینو میں اپنے عشق دا ادھا ذرہ دے چھڑیا ہے، ہن اے دے جسم دے ٹکڑے بھی ہو گئے، اے دی توجہ میرے ولوں ہٹ کے کسے غیر ول نہیں جائے گی۔ ہن اگلے جملے تے سبحان اللہ دا طلبگار ہاں، اس واسطے فضیل ابن یاد آکھیا سی کوئی بندہ تینوں پوچھے تینوں رب نال محبت ہے، اے دا جواب نہ ہاں وچ دئی تے نہ وچ دئی۔ مالک دی میٹھی جی آواز آئی محبوبہ تیری وجہ تو تیری امت مینوں بڑی پیاری لگدی ہے۔
بولو تو صحیح طرح سبحان اللہ. محبوبہ تیری وجہ تو تیری امت مینوں بڑی پیاری لگدی ہے. جے سبحان اللہ خود میں ہنے تہاڈا ذوق بتا دینا. سبحان اللہ کہو ذرا اونچی آواز نال. اے تیری وجہ تو تیری امت سانو بڑی پیاری لگدی ہے. اللہ دا محبوب اے جو ہو جیا میری محبت دا حق ہے, جے ہو جیا میری محبت دا حق ہے, اے ادا نہیں کر سکدے. یا اللہ پھر کی کرن؟ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. اگر انہاں دا دعویٰ ہے وے سانو رب نال محبت ہے, محبوبہ تیری غلامی دا پٹا پا لین. چلو تیرے ہو جان گے, رب آپ ہی انہاں نال پیار کرن لگ پے گا. بولو جو گل سمجھ آئیے تو سبحان اللہ کہو نظر اونچی آواز نال. توجہ ہے. اللہ آندا جو ہو جا میری محبت دا حق ہے اے ادا نہیں کر سکدے. محبوبہ بس تیری غلامی دا پٹا پا لین, اے تیری اتباع کرن, تیری تابعداری کرن. جدو تیرے ہو جان گے پھر میرے ہو جان گے. سبحان اللہ سبحان اللہ. جدو تیرے ہو جان گے پھر میرے ہو جان گے. یا اللہ اتباع کرنی ہے تیرے محبوب دی, چلنا تیرے محبوب دے پیچھے. یا اللہ کیویں چل گئے؟ آواز آئی جویں مصطفیٰ دے صحابہ چل دے رہے, جمیں ابو بکر صدیق چل دے رہے, جمیں جناب فاروق اعظم چل دے رہے, جمیں حضرت عثمان غنی چل دے رہے, جمیں مصطفیٰ دے مولا علی چل دے رہے, جمیں مصطفیٰ دے صحابہ چل دے رہے. میں کہا یا اللہ دسینا تیرے محبوب دی اتباع کرنی ہے کہ میں کریے؟ آواز آئی اس طرح اتباع کر جمیں مصطفیٰ دے صحابہ کی دیئے. میں کہا یا اللہ کوئی مثال لب سکتی ہے؟ فرمایا ہاں میرا قرآن ہے. اللہ دا قرآن آندا ہے لجپان نبی علیہ السلام جماعت پہ کرا رہے نے, یہودیاں دا نہ ماریا ہے, یہودیاں دا نہ ماریا ہے. مدینہ طیبہ دا منظر ہے, مسجد بنی سلمہ ہے. لجپان نبی علیہ السلام صحابہ نو جماعت پہ کرا رہے نے, انہاں کافراں تانا ماریا ہے, یہودیاں نے تانا ماریا ہے. او نہ کیا دین نما گیا نبی نما گیا ہے, او دین نما گیا نبی نما گیا ہے. لیکن قبلہ تے اجے ساڈے والا استعمال ہو رہا ہے. بھئی دین بھی نما ہے, کتاب بھی نمی ہے, قبلہ ساڈے والا ہے. ادھروں کافراں تانا ماریا ہے. لجپال نبی نماز پڑھا دیا لجپال نبی اپنا ودوہا دا چہرہ کملی والے کریم آقا نے آسمان وال کیتا ہے. لجپال نبی نے آسمان وال کیتا ہے. ذرا توجہ کرنا, لجپال نبی نے چہرہ آسمان وال کیتا ہے. کافراں تانا ماریا ہے. رب کائنات نے قرآن پاک دی آیت نازل فرمائی ہے, فرمایا قد نرا تقلبا وجهك في السماء فلنولينك قبلة ترضاها. اللہ فرماتا محبوب اسی تیرا چہرہ بار بار آسمان وال کرنا تکنے پیا. ایک ایک جملہ سبحان اللہ کہنا لاجے. اللہ دی قسمیں نتیجہ نکلیا ہے. جناب آدم دی توجہ خدا والے, جناب موسیٰ دی توجہ خدا والے. جڑا بندہ سبحان اللہ نہیں کہہ رہا میں کی سمجھا کون ہے؟ ذرا جملہ غور نہ سنے آجے. جناب آدم دی توجہ خدا والے, جناب موسیٰ دی توجہ خدا والے, جناب عیسیٰ دی توجہ خدا والے, ابراہیم علیہ السلام دی توجہ خدا والے. او جملہ تگڑا جے 1,24,000 کم و بیش نبیاں دی توجہ خدا والے, پر خدا دی توجہ مصطفیٰ والے. ہر نبی دی توجہ خدا وال سبحان اللہ کہہ سکتے تو اچھی اکھو ذرا سبحان اللہ. ہر نبی دی توجہ خدا والے, پر خدا دی توجہ مصطفیٰ والے. او مینو جملہ کہن دے, او کتنا سونا چہرہ جنوں رب آپ آندا ہے. قد نرا تقلبا, محبوب اسی تیرا چہرہ بار بار پہ تک رہے ہیں, اسی تیرا چہرہ بار بار پہ تکنے ہیں. او کیسا چہرہ مصطفیٰ دا, اونوں پوچھ لینے ہیں جڑی مومنہ دی مائے, جڑی مومنہ دا مائے, جڑی مومنہ دی مائے. نہ حضرت اما عائشہ صدیقہ ہے, کسی اما عائشہ صدیقہ نے پوچھیا ہے اما جی ذرا دسیا جے لجپال نبی دا چہرہ کیسا ہے؟ مصر دیاں عورتاں جناب یوسف علیہ السلام دا حسن دیکھیا ہے, انہاں اپنے ہاتھ کٹ لینے, لیکن لجپال نبی نالے مسئلہ نہیں بنیا. اما عائشہ صدیقہ فرمایا ہے یہ مصر دیاں رہن والیاں بیبیاں کتے میرے ماہی نو ویکھ لیندیاں, او دل کڈ کے باہر رکھ دیندیاں پتہ بھی نہ چلدا, دل کڈ کے باہر رکھ دیندیاں تے پتہ بھی نہیں چلدا. اس واسطے تے آدم چشتی رحمت اللہ علیہ آپ دا قلم وجہ چی آیا ہے, آپ پکار کے آندنے تو میرا محبوب بن دیتا, جنوں ویکھ کے چن
शर्मावे। जड़ा बंदा सुभान अल्लाह की अल्लाह करे मदीने टुर जाए भाई तू मेरा महबूब बन देता। जिन्नू वेख के चन शर्मावे ओ बिजली डरदी लिश्क न मारे। जियो मुख तो निकाब हटावे ओ जे ओ जावे सैर चमन नो हर पताई शीश नवाए। ओ जे ओ पा दे हाथ फुला विच भाई जे ओ पा दे हाथ फुला विच हाथ फुला दा मान वदावे। अगला जुमला बड़ा मिठा जे अल्लाह दी कसमें जे ओ खोले वल जुल्फां दे आजम एडा सोना माही सानू किधरे नजर न आवे। जिधर तेरा जी करदा है असी ओनू ही काबा बना दियांगे। जिधर तेरा जी करदा है जिधर तेरा दिल करदा है असी ओनू ही काबा बना दियांगे। अगला जुमले ते सुभान अल्लाह दा तलबगार अल्लाह दी कसमें बड़ा तगड़ा जुमला जे। नतीजा निकलिया गजाली कर बनाए ते अपनी मर्जी नाल मौलवी कर बनाए ता अपनी मर्जी नाल मौलवी कर बनाए ता अपनी मर्जी नाल चट्ठा कर बनाए ता अपनी मर्जी नाल दुनियादार कर बनाए ते अपनी मर्जी नाल नेकोकार वर्ग बनाए ते अपनी मर्जी नाल नेकोकार वर्ग बनाए ता अपनी मर्जी नाल। ओ जुमला कहन दे ओ दुनिया ते जेड़ा भी कर बनाए अपनी मर्जी नाल बनांदा है अपनी मर्जी नाल बनांदा है। लेकिन मैं कुर्बान जावां अल्लाह अपना कर भी अपनी मर्जी नाल नहीं बनाया यार दी मर्जी ते छड़ दिता है। यार दी मर्जी ते छड़ दिता है। महबूबा जिधर तेरा दिल करदा है असी ओनू ही किबला बना दियांगे असी ओनू ही काबा बना दियांगे। लजपाल नबी ने 2 रखतां पढ़ लियां सन 2 रखतां रहिंदियां सन 2 रखतां रहिंदियां सन 2 पढ़ लियां सन। लजपाल नबी ने अपना बदुहा दा चेहरा फेरिया है। लजपाल नबी ने चेहरा फेरिया है। कमली वाले दे चेहरा फेरन दी देर होई है। कभी अगे भी आखिया तुहाडे वास्ते मैं जोर नहीं लाउंदा मैं इस वास्ते लाउना अल्लाह रसूल दा जिक्र है कमली वाले करीमा का अगली महफिल वास्ते नवा दे देंगे। सुभान अल्लाह कहो जरा उच्ची आवाज में तवज्जो है ना। लजपाल नबी अलैहिस्सलातु वस्सलाम ने नवदौराने नमाज चेहरा फेरी आए। अगला जुमला ये दे तुम तगड़ा जे। लजपाल नबी नु दौराने नमाज हुक्म आया है कद नरा तकल्लुब वजहिका फिस समाई फलानुवल्लियन्नका किबलतन तरदाहा। अल्लाह दा महबूबा जिधर तेरा दिल करदा है असी ओनू ही काबा बना दियांगे। मैं पुत्र सूफियां दा मैं पुत्र सूफियां दा मैं पुत्र सूफियां दा अजे भी सुभान अल्लाह दी आवाज नहीं आई। मैं पुत्र सूफियां दा आलम तसव्वुरात च पुछिया मौला पहले नमाज मुकम्मल हो लैन देंदा या अल्लाह ओदे तो बाद कुरान दी आयत आ जांदी। यार दी नमाज भी पूरी नहीं हुई पहले तेरा आर्डर आ गया है पहले तेरा हुक्म आ गया है। आवाज आई चुप कर जा ओ क़यामत तक दसना है यारा दे नाज किवें उठाए जांदे ने यारां दे नाज किवें उठाए जांदे ने यारां दे नाज किवें उठाए जांदे ने। अल्लाह दा मैं क़यामत तक वास्ते दसांगा मैं रब हो के चाहना है मां मेरी नमाज बाद चो पूरी होवेगी पहले यार दी मर्जी पूरी होवेगी। तब रसूल से आला हमारा नबी या अल्लाह जिदा हाथ खड़ा होवे आवाज उची होवे अल्लाह करे अज रात अख लगे मुस्तफा दी ख्वाब जी आ जान लजपाल दी जियारत नसीब हो जाए। हाथ खड़ा करके कहना है की कहना है सब रसूल से आला हमारा नबी सबसे बाला हो आला हमारा नबी। और क्या खबर
نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی اللہ دا محبوبہ میری نماز بعد چ پوری ہوے گی اے پہلے تیری مرضی پوری ہوے گی جدھر تیرا دل کردا ہے اسی اونوں ہی قبلہ بنا دیاں گے اگلے جملے تے سنی جوم جان نتیجہ نکلی آئے نہ شان فی نفس ہی کعبے دیے نہ شان فی نفس ہی بیت المقدس دیے شان تے یار دے چہرے دیے جدھر نبی دا چہرہ ہو جائے اللہ دا اسی اونوں ہی قبلہ بنا چھڈاں گے بھائی جدھر یار دا چہرہ ہو جائے گا اسی انہیں قبلہ بنا دیاں گے لجپال نبی علیہ السلام دوران نماز رخ پھیری آئے کملی والے کریم آقا نے رخ پھیری آئے مگر سب تو پہلے کنے رخ پھیری آئے نبی دا یار غارے جناب صدیق اکبر نے بھی رخ پھیری آئے ایک ایک جملہ سبحان اللہ کہنا لاجے جناب صدیق اکبر نے بھی رخ پھیری آئے فاروق اعظم نے بھی رخ پھیری آئے عثمان غنی نے بھی رخ پھیری آئے مولا علی نے بھی رخ پھیری آئے نبی پاک دے صحابہ نے رخ پھیری آئے اللہ دا جے اتباع کرنی ہے یار دے صحابہ منگو کر لے جویں ابو بکر صدیق نے کی دیئے جویں فاروق اعظم نے کی دیئے جویں عثمان غنی نے کی دیئے جویں مولا علی نے کی دیئے صرف انسانی نبی دا حکم نہیں من دے لجپال نبی دا حکم صرف انسانی نہیں من دے حدیث بخاری دیئے لجپال نبی بھی نال نے ابو بکر بھی نال نے عمر بھی نال نے عثمان بھی نال نے لجپال نبی آقا کریم نے اپنا قدم مبارک احد پہاڑ تے رکھیا ہے احد ہلن لگ پیا ہے احد ہلن لگ پیا ہے لجپال نبی فرمایا احد رک جا تیرے تے ایک نبی ایک صدیق دو شہید سوار میں تیرے تے ایک نبی ایک صدیق دو شہید موجود نے سبحان اللہ کہہ سکتے تو اچھی خود رہے سبحان اللہ تیرے تے ایک نبی ایک صدیق دو شہید موجود نے لجپال نبی دے اتنی گل کہن دی دیر احد پہاڑ ہلیا نہیں احد پہاڑ رک گیا پتہ لگیا بندے تا بندے رہ گئے او پتھر بھی مصطفیٰ دیاں گلاں من دے نے پتھر بھی مصطفیٰ دی اتباع کر دے نے میں قربان جاواں میں صدقے جاواں اگلے حوالے دا میں ذمہ دار ہاں لجپال نبی دا غلام جدا نائے حضرت سفینہ لشکر اسلام نال جہاد تے جا رہے نے رستے چ لشکر اسلام نالوں بچھڑ گئے حضرات غور کریا جے آندے ہویا کیے میں ویکھیا ہے ایک شیر نے جست بنی ہے میرے تے حملہ کرن لگیا ہے شیر نے جست بنی ہے میرے تے حملہ کرن لگیا ہے آندے میں آکھیا او خبردار انا مولا رسول اللہ خبردار میں رسول اللہ دا نوکر ہاں سبحان اللہ کہہ سکتے ہو میں رسول اللہ دا نوکر ہاں میں حضور دا غلام ہاں گل کنے آکھیے حضرت سفینہ نے شیر حملہ کرنے لگے آئے لو اگلا جملہ کلیجے دی تختی تے لکھیا جے مفتی احمد یار خان نعیمی گجراتی اللہ تیری قبر تے کروڑ ہاں رحمتہ نازل فرمائے اے نہیں آکھیا میں اللہ دا بندہ صدقے تہاڈی سبحان اللہ تو شیخ صاحب نہیں آکھیا میں اللہ دا بندہ آکھیا میں رسول اللہ دا نوکر او شیر حیا کری میں رسول اللہ دا نوکر مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ علیہ بڑی سونی گل کی تھی انہاں آکھیا نہیں آکھیا میں اللہ دا بندہ بلکہ قیامت تک واسطے امت نو درس دے چھڑیا او مشکل ویلے مصطفیٰ نو یاد کرنا مصطفیٰ دے صحابہ دا طریقہ سبحان اللہ اے نہیں آکھیا میں اللہ دا بندہ بلکہ آکھیا انا مولا رسول اللہ میں رسول اللہ دا نوکر سبحان اللہ کون ادھر اچھی آواز نال پتہ لگیا صحابی نے بھی دس دیتا ہے تم ہی ہو یا خری میرا سہارا یا کی اکھڑے تم ہی ہو یا خری میرا
جدا جدا ایمان تے عقیدہ وے اوکھے ویلے مصطفیٰ دا نام لینا مصطفیٰ دے صحابہ دا طریقہ ہے ہاتھ کھڑا کر کے کہہ لے تم ہی ہو یا کریم میرا سہارا کہنا تم ہی ہو یا کریم میرا سہارا چلو شیر پڑھ کے اپنا ٹائم لگائیے رل کے کہہ لو تم ہی ہو یا کریم میرا سہارا یا رسول اللہ بڑی مشکل میں ہے تجھ کو پکارا یا رسول فرمایا شیرہ حیا کری میں لجپال نبی دا نوکر میں مصطفیٰ دا منگتا میں لجپال نبی دا غلام حضرات اتنی گل آکی ہے شیر نے جست چھڑ دیتی ہے بلکہ حضرت سفینہ دے قدمہ چی آیا ہے انہیں آکے کیا ہونا ہے جدا غلام تو ہے میں بھی یودا غلام جدا غلام تمہیں میں بھی یودا ہی غلام میں کیا شیر مصطفیٰ دے غلامہ دا حکم مندے سبحان اللہ کون ہے یار او شیر مصطفیٰ دے غلامہ دا حکم مندے ایماندار نہ دس جڑے غلامہ دا اتنا حکم مندے نے مصطفیٰ دا کتنا مندے ہونگے اور سننا توڑا ایمان تازہ ہوئے کملی والے کریم آقا علیہ السلام دے غلام نے جنہ دنائے حضرت ابو ہریرہ یہ کہتے سبحان اللہ اچھی آنکھوں تو میں تو ہوڑی کر کے گال سنا دینا نام حضرت ابو ہریرہ ابو ہریرہ آندے نے بلیاں دے باپ نو سمجھو ہے بھائی آپ دے اصل نام تو کٹ پکاریا جاندہ ہے جیڑا نام مصطفیٰ نے دیتا ہے نا زمانہ ہوتے تو یاد کرتا ہے ابو ہریرہ نو لاجپال نبی علیہ السلام نے ایک دن فرمایا ابو ہریرہ یار روز ہی آ جانا ساڑھی بارگاہ تے ساڑھے کول ہی بیٹھا رہنا ہے روز ملیے تے محبت چ کمی آ جاندی ہے بڑی اولی سبحان اللہ دندے ہو یار او ڈبا بند کر دے یار او دی بکری جی بچوں آواز ہون رہی یا رسول اللہ یا حبیب اللہ فرمان لگے کملی والے کریم آقا ابو ہریرہ روز ملیے تے محبت چ کمی آ جاندی ہے اس طرح کریا کر بھی نماز پڑھیا کر بالکل ہی سادہ ہو گئی نماز پڑھیا کر نماز پڑھ کے تو مینوں نہ ملیا کر واپس چلا جایا کر اس طرح کریا کر ایک دن دا وقفہ پاک ملیا کر لانا جا صاحب روز ملیے تو محبت چ کمی آ جاندی ہے اس طرح کریں بھی آج ملے ہیں تے کل نہ ملی پرسوں ملی حضور جے میں تو اڈا حکم ہو گئے بابا سمجھ آ رہی ہے اتنی گل کہہ کہ یا رسول اللہ جے میں تو اڈا حکم ہوئے حضرت ابو ہریرہ اتنی گل کہہ کہ لجپال نبی علیہ السلام دے سامنے مسجد نبوی دا ستون جفا ماریا ہے زارو قطار رون لگ پہ زارو قطار رون لگ پہ لجپال نبی فرمایا ابو ہریرہ رونا کیوں آئے عرض کیتی لجپال نبی تسا فرمایا روز ملیے تے محبت چ کمی آ جاندی ہے اس طرح کر اج ملیا کل نہ ملی ایک دن دا وقفہ پا کے ملیا کر آ کے نماز پڑھیا کرتے چلا جایا کر وقفہ پا کے ملیا کر یا رسول اللہ یا حبیب اللہ آقا رونا اس واسطے یہ تیری گل نہ مننا سینے چ ایمان نہیں رہندا یہ تیری گل نہ مننا سینے چ ایمان نہیں رہندا فرمایا پھر رونا کیا ہوئے عرض کیتی لجپالا میں رونا اس واسطے کل دا دن تیری دید بغیر کیویں گزرے گا کل دا دن تیری
تیری دید بغیر کے میں گزرے گا کیونکہ میری تمنا تے وے جی کردہ سونے ہر ویلے تینوں کول بٹھا کے تکدا رواں یا اللہ جڑا سبحان اللہ دے انہوں پتہ لگے غزالی انہاں واسطے کتنی محبت نہ لگی ہویا اچھیا خودرا سبحان اللہ جی کردہ ہے سونے ہر ویلے تینوں کول بٹھا کے تکدا رواں ہر وال میرا اکھ بن جاوے محتاج نہ میں کسے اقدار اللہ دی قسمیں نتیجہ نکلی آئے اتباع میں کرنی ہے جب میں مصطفیٰ دے صحابہ کی دیگے جب میں پتھرہ مصطفیٰ دی گل مننی ہے لجپال نبی تشریف فرمانے بارگاہ مصطفیٰ چے کے ربی آیا ایک غیر مسلم آیا آندھا لجپال نبی میرا دل کردہ میں تیرا کلمہ پڑھوا پر لجپال کو نشانی دیو آقا کو موجزہ دکھاؤ لجپال نبی فرمایا چلنا کی ہے آندھا سونے آؤ جڑا درخت ہے آکے تیرے نبی ہون دی گواہی دے وے آکے تیرے نبی ہون دی گواہی دے وے اگلے جملے تے سبحان اللہ تگڑی دیا جے لجپال فرمایا ہے میں نہیں انہوں کہنا تو آ جا فرمایا جا کے انہوں میرا پیغام دے تینوں رب دے یار بلایا لاجپال نبی فرمایا انہوں جا کے کہہ دے تینوں مصطفیٰ نے بلایا سبحان اللہ کہہ سکتے ہو تینوں مصطفیٰ جانے رحمت نے بلایا رب دے حبیب نے بلایا ہے حضرات توجہ کرنا ہو یہودی سی ربی جا کے درخت نو آندہ ہے چل تینوں مصطفیٰ بلایا ہے چل تینوں مصطفیٰ بلایا رب دے حبیب بلایا ہے جے محبت آئے وہ تمہیں کہہ لما اللہ دی قسمیں وہ دے کول جا کے آندہ چل تینوں مصطفیٰ نے بلایا ہے او چل تینوں رب دے حبیب نے بلایا ہے حدیث سے لفظ نہ اور میں ذمہ دار او پہلے سجے ہلیا ہے پھر کھبے ہلیا ہے پہلے سجے ہلیا ہے پھر کھبے ہلیا ہے پھر ادھر نو ہلیا ہے پھر پیچھے ہلیا ہے تسی آکھو گے غزالی صاحب کیوں پیا ہلدا ہے میں تے اس نتیجے تے پہنچی آواں انہوں جدو پیغام پہنچی آئے انہوں جدو پیغام پہنچی آئے تینوں آمنہ دے لال نے بلایا ہے اور نبی دی محبت چے جھوم گیا ہے نبی دی محبت چے جھوم گیا ہے چل تینوں نبی پاک نے بلایا ہے چل تینوں مصطفیٰ نے بلایا ہے حضرات توجہ کرنا میں نہیں کہندا کتاب اندر روایت موجود ہے انہیں پتہ کی کیتا ہے اپنیاں جڑاں پٹیاں نے اے ٹردا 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 اے ٹردا ٹردا بارگاہ مصطفیٰ چی آیا ہے کملی والے دی بارگاہ چی آیا ہے لجپال نبی فرمایا لے آ گیا ہی کہندا سونے اینو کہن واپس بھی چلا جائے لجپال نبی فرمایا ہے جا واپس چلا جا جا واپس چلا جا او جے میں آیا سیوں میں جا کے اس زمین چے لگ کے آندہ ہے اسی کل بھی مصطفیٰ دے سا اسی آج بھی مصطفیٰ دیا کیا ناصر صاحب میرے نبی پاک دا حکم صرف زمین آلے نہیں مندے سبحان اللہ کہہ سکتے ہو صرف زمین آلے نہیں مندے آسمانہ والے بھی مندے نہیں حدیث بخاری دیئے لجپال نبی منٹھار نبی آقا کریم جمعہ دا خطبہ دین واسطے کھڑی ہوئے اچانک مجمع میں ایک بندہ اٹھ کے کھڑا ہویا کہندا یا رسول اللہ قید پہ گیا ہے آقا خشک سالی ہے بارش نہیں ہوندی لجپال نبی دعا کرو اللہ بارش عطا کر دے لجپال نبی نے جمعہ دے دوران گورے گورے ہاتھ چکے کیا مولا سانو بارش عطا کر دے سیاپی کہندے نے قسم پیدا کرنا لے دی او ذرا جملے تے غور کر آجے آندے لجپال نبی نے چہرے تے ہاتھ پھیری آئے نبی پاک نے دعا کی دیئے آندے ہویا کیے ادھروں بھی بدل آ رہی ہے ادھروں بھی بدل آ رہی ہے ادھروں بھی بدل آ رہی ہے آندی اسی اس حال چے کر گئے ہاں ساڈے کپڑے بھی پچھے ہوئے بارش اتنی زیادہ ہوئی ہے آندے
پورا ایک ہفتہ بارش ہوندی رہی. اگلا جمعہ آیا حدیث بخاری وچ اگلا جمعہ آیا وہ سیابی اٹھ کے کھڑے ہوئے یا کوئی ہور سیابی اٹھ کے کھڑے ہوئے ہاتھ جوڑ کے کیا لجپالا ہن تے مکان ڈگن لگ پے. آقا مکان ڈگن لگ پے رستے کچڑ آلود ہو گئے. لجپال نبی دعا کرو اے بدل ساڈے تو دور ہو جائے. لجپال نبی نے گورے گورے ہاتھ چکی آکھیا مولا اے ساڈے تے نہ ورسا. بولو تے صحیح یا اللہ ساڈے تے نہ ورسا. ساڈے آلے دوالے دعا سیابی کہندے نبی دی انگل اٹھدی جا رہی ہے نبی دی انگل اٹھدی جا رہی ہے. اے بدل بھی تابعداری کردا جدھر حضور اشارہ کیتا ہے اوتھے جا کے ورن لگ پیا ہے. میں پتر صوفیاں دا میں کیا بدل کی ہویا ہے انہیں آکھیا ہے ہوئی دسنا ہے اسی کل بھی نبی دے حکم دیتا پے اسی اج بھی نبی دے حکم دیتا پے. کلے زمین والے گل نہیں مندے مصطفیٰ دی گل آسمان والے بھی مندے. میں قربان جاواں غزوہ خیبر تو واپسی سبحان اللہ. غزوہ خیبر تو واپسی میرے لجپال نبی من ٹھار نبی دلدار نبی منزل سبحاتی آئے منزل سبحاتی آئے اتے حضور قیام فرمایا. لجپال منزل سبحاتی آئے نبی آرام فرمایا. فرمایا علی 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 فرمایا علی ذرا میرے نیڑے آ جا علی ذرا میرے نیڑے آ جا. ہنے دیکھنا چاہنا کدا منہ علی دا نا سن کے خوش ہویا ہے بھاویں ڈبے دا رخ پڑا کر لے لیکن آواز تھوڑی جی کھول لے او ذرا غور کریا جے. فرمایا علی عرض کیتی سونیا حکم ہوے. فرمایا ذرا میرے نیڑے آ حضور میں آ گیا. فرمایا اپنا گوڈا بچھا دے اپنا گوڈا بچھا دے. اینا بھی پرا نہیں کرنا تھوڑا جا میرے ال بھی رہے. اوے ذرا غور کرنا اپنا گوڈا بچھا دے. حضور گوڈے بچھا دیتے ہن چونکڑی مار کی علی بہ گئے. آمینہ دے لال نے علی دی گود چے سر رکھ چھڈیا ہے. سبحان اللہ. پائی یاسر صاحب ماشاءاللہ اچھی آنکھوں ذرا سبحان اللہ. میں نے سنا جا اسلام ہے. لجپال نبی علی دی گود چ سر رکھیا علی دی گود چ سر رکھیا ہے. علی پاک نے نماز اثر ادا نہیں کیتی. حضرات علی نے نماز اثر ادا نہیں کیتی. آمینہ دے لال نے علی دی گود چ سر رکھیا علی اثر دی نماز ادا نہیں کیتی. ایک جملہ کہہ دیا تاکہ تہاڈا ایمان تازہ ہوے. نتیجہ نکلیا ساڈا علی زور وکھری پڑدا سی اثر وکھری پڑدا سی. علی دی زور دی نماز نہیں رہی علی دی اثر دی نماز رہ گئی. عثمان صاحب پتہ لگیا ساڈا علی ہوے جڑا زور وکھری پڑے اثر وکھری پڑے علی دی اثر دی نماز رہ گئی ہے. اے مقام سبھائے لجپال نبی علی دی گوچ آرام پہ کردے نے. علی کدی مصطفیٰ ول ویکھن کدی ڈبدے ہوئے سورج ول ویکھن کدی نبی پاک دے ودوہا دے چہرے ول ویکھن کدی مصطفیٰ دے ودوہا دے چہرے ول ویکھن کدی ولیل دیاں زلفاں ول ویکھن کدی ڈبدا ہویا سورج ویکھن. ہن گود علی دیے چہرہ مصطفیٰ دا اے. ایک بیلی اٹھیا سی آندا غزالی شیر دوبارہ پڑھنا ہی ہو بھئی کیسا چہرہ مصطفیٰ دا. آدم چشتی آندے نے اوے تو میرا محبوب بن بیٹا او جنوں ویکھ کے چن شرماوے. او جڑا سبحان اللہ کہن تو شرماوے میں کی سمجھا کون ہے. اوے تو اجے میرا محبوب بن بیٹا او جنوں ویکھ کے چن شرماوے. او بجلی جلدی
لشک نہ مارے یوں مکھ تو نقاب ہٹاوے او جے او جاوے سیر چمن لو ہر پتہ اسی سے نوائے او جے او کھولے او جے او پاوے ہاتھ پھلا وچ او جے او پاوے ہاتھ پھلا وچ ہاتھ پھلا دا مان وداوے او جے او کھولے ول زلفاں دے او جے او کھولے رانا شہباز کھول کے سبحان اللہ کہے بھئی جے او کھولے ول زلفاں دے راہیلا جاندہ مریاوے آدم چشتی آکھیا سی جے او کھولے ول زلفاں دے راہی راہ جاندہ بھول جاوے میں آنا حضور راہ پلان نہیں آئے حضور تا راہ وکھان لئی آئے سبحان اللہ تو کہا ذرا اچھی آواز نہ جے او کھولے ول زلفاں دے راہی راہ جاندہ مڑیاوے آزم ایڈا سونا ماہی سانو کدھر نظر نہ آوے ہن گود نبی گود علی دی بیچ سر مصطفیٰ نے رکھیا اور صوفی صاحب رحمت اللہ علیہ فرمایا کرتے سن زمین پر عرش بالا کے نشان معلوم ہوتے ہیں زمین پر عرش بالا کے نشان معلوم ہوتے ہیں علی کی آغوش میں دونوں جہاں معلوم ہوتے ہیں مارلا نعرہ ماشاءاللہ سبحان اللہ کہہ سکتے تو اچھی آنکھو ذرا سبحان اللہ اے ہولی سبحان اللہ تو تھوڑی ہور اچھی آنکھو ذرا سبحان اللہ لجپال نبی دی علی دی گوچی آرام پہ کر دے ادھر سورج اپنی حرکت تو باز نہیں آیا ہائے ہائے سورج اپنی حرکت تو باز نہیں آیا میں کیا علی کدی ڈبدے ہوئے سورج کدی مصطفیٰ دے چہرے ول جے کتے تسی سبحان اللہ کہو تے ایک حدیث میں اللہ دی قسم بیٹھے بیٹھے دین سے آ گئی سرکار سے آباد مجمع چ بیٹھے سامنے حضور دینا سرکار دے غلام بیٹھے نے حضور بیٹھے ہوئے اچانک حضور دیاں نظراں سرکار آج میں اسی جمعہ پڑھا دیا ویکھنے ہیں نا سجے کھبے سرکار بھی اپنے غلامہ دے چہرے تک دے سن ادھر غور کرے آجے نبی پاک علیہ السلام سے آبا دے چہرے پہ تک دین یارو کڈے سونے منہ ہونے جنہاں نو مصطفیٰ تک دے ہونے ہائے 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 ایڈی اولی سبحان اللہ تے میں تواڈے واسطے دعائی کر سکنا میرا بھی حوصلہ ویکھو تے اپنے بھی کام ویکھو تے نبی پاک صحابہ دے چہرے ویکھدے نا حضور دیاں نظراں ایک صحابی دے چہرے تے ٹک گئیاں آج میں توجہ ہے نا کسی ایک صحابی دے چہرے تے حضور دیاں نظراں ٹک گئیاں حضور ویکھیا وال وکھرے نہیں سبحان اللہ کہنی تو بھی میں ہی کہلا نال سرکار ویکھیا وال وکھرے اکھاں چ لالی رنگ اڈیا ہویا نبی پاک علیہ السلام نے نا لے کے دی آواز صوبان پا یونس توجہ ہے لجپال نے دیتی آواز فرمایا صوبان کی گل وال وکھرے
اکھاں چ لالی گیا ہے چہرے دا رنگ اڈیا ہے انج لگدا ہے جویں کئیاں راتاں تو ستا نہیں یا اللہ کو سبحان اللہ کہہ دے اونچی آواز میں مینوں تھوڑا جہا حوصلہ ہو جاتا یار میں چلو میں جب میں تواڈے نال ہاں تے تسی بھی میرے نال ہی ہو لجپال نبی فرمایا سبحان آقا حکم فرمایا کی گل بال بکھرے اکھاں چ لالی ہے چہرے دا رنگ اڈیا ہے لگدا جویں کئیاں راتاں تو ستا نہیں ہاتھ جوڑ کے کیا سونا کئی دن لنگے نے ایک گل راتی سون نہیں دیندی ہائے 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 او بھائی تہاڈیاں دکاناں شکاناں مارکیٹ والے ٹھاؤندے نے میں نہیں سبحان اللہ کہو تسی صدقے جاواں تہاڈے بابا جی سبحان اللہ بھی نہیں آندے اور جاگ دے تے سبحان اللہ کہو یار میرا جملہ تگڑا ہے میں نہیں آندا حدیث میں ذمہ دار حدیث دا سرکار نے فرمایا رنگ اڈیا ہے اکھاں چ لالی حضور ایک گل کئیاں راتاں چ سون نہیں دیندی حضور فرمایا کی اے جملے نہ ہن میں ذمہ دار میری خطابت دی جولانی نہ سمجھیا جے آقا جنت تے تہاڈی وجہ تو اللہ دے ہی چھڈنی ہائے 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 آقا جنت تے لبنی ہے تہاڈے امتی جواں تہاڈے صحابی جواں پر آقا جڑی گل سون نہیں نہ دیندی او پتہ کی ہے اسیاں امتی تسی او نبی آقا اسی امتی تسی نبی یا رسول اللہ تہاڈی کوٹھی تہاڈا بنگلہ تہاڈا محل تہاڈا درجہ نبیاں نال اسی امتی اسی ہونا امتیاں چے تہاڈا درجہ اعلیٰ تہاڈا مقام اعلیٰ تسی نبی ہو نبیاں دے سردار ہو آقا اسی امتی جنت چ اسی کتے ہونا ہے تساں کتے ہونا ہے آئے اللہ کرے میں تانوں سمجھا سکاں کی آندن آقا تساں کتے ہونا ہے اساں کتے ہونا ہے آقا ایتھے دیہڑی چ کئی واری تانوں نہ تکیے تے سانوں چین نہیں آندا یا رسول اللہ جنت وچ جا کے تانوں کیویں ویکھاں گے تسی کتے اسی کتے صحابی جنت وچ جا کے بھی مصطفیٰ نوں ہی تکنا چاہندا ہی ہو آقا تسی کتے اسی کتے لجپال چپ نے آسمان تو جبریل آیا آ کے کہندا سونا تیرا رب کہندا اپنے امتی نوں کہہ دے گھبرا نہ او جڑا جدے نال محبت کرے گا کل قیامت والے دن بھی او دے نال ہی ہوے او بولو تے صحیح ذرا سبحان اللہ جدے نال دنیا تے محبت کردا سی جنت وچ بھی او دے نال ہی تے اے مسجد نور چ حضور دا نام سن کے ایڈے خوش بیٹھے ہو او بولو تے صحیح سبحان اللہ یار اور تسی حضور دا نام سن کے خوش بیٹھے ہو پتہ لگیا سرکار فرمایا دنیا تے جدے نال محبت جنت وچ بھی او دے نال ہن میں ایک شعر پڑھنا تے جڑا سارے نوں پڑھانا چل بھی اسن ہن تیری واری آ گئی ہے اے تے ہن اینج کر کے ہاتھ کھڑے کر کے کہنا یا رسول اللہ یا حبیب اللہ اسی جمعہ تے محلے چ بھی پڑھ سکنے سا جمعہ تے اپنی مسجد چ بھی پڑھ سکنے سا مسجد نور چ آیا غزالی دی زبان تے تہاڈیاں عظمتاں سنن واسطے تہاڈیاں شاناں سنن واسطے تے پتہ کی کہہ رہے ہاں سانو سونے نبی دے نال پیار کھو گیا جڑے بندے دا ہاتھ تھلے میں کی سمجھا پیار والا ایک ایک نہیں ہاتھ کھڑا کر کے آنکھوں میں لو سونے میں دعا کر لگیا سامنے نبی پاک دی حدیث دی کتاب پڑھ کے یا اللہ تینو اس کتاب وچ جڑیاں مصطفیٰ دیاں عظمتاں لکھیاں نے اولاں دا واسطہ ہی جدی آواز سارے نال اونچی ہوے اللہ کرے او بھی ایسے سال مدینے جائے ہن ویکھی ہولی پڑھنا ہے کہ اونچی پڑھنا ہے مینوں سونے نبی دے نال مینوں سونے میں کمالیے شعر پہ پڑھنا سا کمالیے شعر سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی تے یہی گل میں کہ اللہ جڑا اچھی پڑھے مدینے جائے مسجد بیٹھا مجمع وچ ایک بندہ اٹھ کے آندا غزالی صاحب اپنا منہ تھوڑا جہا سپیکر تو پرے ہی رکھیا جے میں کیوں آندا ہر سال آپ ساڈے نالوں ود کٹیل لا کے تے آپ ٹر جاندے ہو اسی ایتھے رہ جاندے میں ہولی پڑھ لینا تاکہ تہاڈی آواز اچھی ہو جائے مینوں سونے نبی دے نال
اللہ دی قسم میں کوئی ڈنڈی نہیں مارن لگیا کھبے پاسے والوں دی آواز سجے پاسے والوں پہنچی ہے مینوں سونے ماشاءاللہ ڈوگر صاحب نے دونوں ہاتھ کھڑے کر چھڑے نے مینوں سونے لبی دے نال سینے ٹھنڈ پائی جے مصطفیٰ دے مدینے جاؤ اللہ کرے دنیا تے تھوڑ نہ آوے رل کے کہہ لو مینوں سونے لبی دے نال ماشاءاللہ ساڈا ملک مقتدی آیا بیٹھا ہے نک بھی لائیے تو ماشاءاللہ چادر بھی پائیے انہیں ہاتھ کھڑے نہیں کیتے پیار بھی میرے نال بڑا کردا ہے مینوں سونے لبی دے نال پیار کھو گیا سانوں سونے لبی دے نال پیار کھو گیا حضرات کھالی دیا نے چہرہ مصطفیٰ دا تو سورج اپنی حرکت تو بعد نہیں آیا سورج ڈوبتا جا رہا ہے الطاف سورج ڈوبتا جا رہا ہے مولا علی دیا اکھاں چ آنسو آ گئے ادھر سورج ڈوب گیا مولا علی دیا اکھاں چ آنسو آ گئے ہن مولا علی دی اکھاں دے آنسو حضرات کتھے ڈگے چہرہ مصطفیٰ دے مدوحا دے چہرے تے آئے نے لجپال نبی نے اکھاں کھولیاں نے لجپال نبی نے اکھاں کھولیاں نے ہن میں دیاں دا حدیث بخاری دیے لجپال نبی فرمایا نبی ہووے جڑا ستا ہووے دل ستا فرمایا اکھاں بند ہون دل جاگدا ہووے پتہ لگیا لجپال نبی علی نو بھی جان دے سن علی دی کیفیت نو بھی جان دے سن لجپال نبی فرمایا علی کی ہویا ہے آقا میری اثر دی نماز رہ گئی ہے اثر دی نماز رہ گئی ہے اثر دی نماز رہ گئی ہے علی دے ملنگاں نو کہنا چاہنا او کرے پا کے اپنے ہتھاں چ چھ چھ انگوٹھیاں پا کے نبی دی مخالفت کر کے انا یا علی انا یا علی علی دی ایک رہ گئی ہے فکر پہ گیا علی دی ایک نماز رہ گئی تے فکر پہ گیا ہے محبت والے لوگ بیٹھے جے غور کریا جے علی کیا یا رسول اللہ میری اثر دی نماز رہ گئی ہے اگے بھی جملہ کیا دوبارہ کہنا چاہنا پتہ لگیا علی ظہرین نہیں سن پڑھ دے زور وکھری پڑھ دے سن اثر وکھری پڑھ دے سن اپنے تے بیگانے سب بیان کر دینے علی دی اثر دی نماز رہ گئی ہے لجپال نبی مسکرا کے فرمایا علی قضا پڑھنا چاہنا ہے کہ ادا پڑھنا چاہنا ہے علی قضا کے ادا اگلا جملہ میں ہولی کیا کہ سبحان اللہ سننا لجپالا نوکر تیرا ہوواں نوکر تیرا یا رسول اللہ نوکر تیرا قضا پڑھا گل بندی نہیں علی قضا نہیں پڑھنا چاہتا علی ادا پڑھنا چاہتا ہے لجپال نبی نے گورے گورے ہاتھ چکے لجپال نبی دی دعا دے مٹھے جملے کیا مولا علی تیری بھی اطاعت اندر سی تیرے نبی دی بھی اطاعت اندر سی میں ہولی جی ایک جملہ کہہ کے تو اچھی سبحان اللہ سننی تواڈے کولوں علی نے حضور نو جگایا نہیں تے نماز رب دا فرض ہے ہائے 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 نماز حافظ اشفاق صاحب نماز رب دا فرض ہے لیکن علی نے نبی نو جگایا علی نے نبی نو جگایا تے جے علی جگا کے نماز پڑھ لیندے تے مسئلہ یہ بننا سی عبادت پہلے نماز پہلے تے اتباع بعدچوں علی نے نبی نو نہ جگا کے دسیا او اتباع پہلے عبادت بعدچوں بولو تو صحیح اور حضور دے جملے اللہ علی تیری اور تیرے نبی دی اطاعت وچ سی بھائی نماز تے پڑھی نہیں نماز تے علی رب دی نہیں پڑھی تے حضور فرماندے علی تیری اور تیرے نبی دی اطاعت وچ سی یہ جملے حدیث میں نہ ہوں تو میں ذمہ دار ہولی جی پوچھنا چاہنا سرکار نے دس نہیں دیتا ہو جڑا ساڈی اتباع جو رب دی کر
او جڑا ساڈا تابعدار ہے توجہ ہے جڑا ساڈی اتباع کرن والا رب دی اتباع کرن والا نبی پاک نے دعا کیتی سورج چلیا ہائے ہائے سورج او سورج او سورج میں کیا نتیجہ نکلیا حضور دی گل صرف زمین والے نہیں مندے حضور دا حکم صرف زمین تے نہیں چلدا حضور دا حکم آسمانہ تے بھی چلدا ہے سرکار نے فرمایا میرے 2 وزیر زمین پر ہیں اور 2 وزیر آسمانوں پر تے سیانے آندے نے حکومت مک جائے تے وزارت مک جاندی قیامت تک جبریل میکائیل حضور دے وزیر سرکار نے فرمایا جو آسمان پر ایک جبریل ہے اور ایک میکائیل ہے جو زمین پر وہ ابو بکر ہے وہ عمر ہے میں کہ جس رسول دے وزیر ہیں بولو تو صحیح بھائی جس رسول دے وزیر موجود نے پتہ لگیا او نبی آپ بھی موجود ہے ایک روایت ہے تسی سنتے رہندے ہو بلکہ ہوں تے تصویراں بھی اودیاں نکل آئیاں کتاباں وچ بھی وہ واقعہ موجود ہے کہ سرکار علیہ الصلوۃ والسلام جدوں معراج دی رات تشریف لے گئے تے حضور نے صخرہ پتھر تے قدم لایا ادھروں حضور دی سواری اڈی نا براق چلیا تے ادھروں صخرہ نے بھی زمین چھڈی سنی ہے نا گل بات آ تصویراں بھی ویکھیاں ہونی وہ زمین تو تھوڑا جہا تاں ہویا نا تو وہ ہوا چ معلق تے تانوں پتہ صوفیاں دی رگ تھوڑی بکھری ہوندی ہے کہنا کو صوفی دے کول گیا انہیں جا کے آخیا ہوئے پتھر یہ دس اچا کیوں ہے کدی کدی بندے نے جملے دے وزن تے بھی سبحان اللہ کہنا وہ پتھر اچا کیوں ہے انہیں آخیا جڑا نبی نہ لگ جائے کدی نیواں رہن ہی نہیں دیندے سائیں جڑا نبی نہ لگ جائے کدی سائیں نیواں رہن ہی نہیں دیندے انہوں پوچھیا تیرے تھلے تھمی ستون کوئی نہیں سہارا کوئی نہیں انہیں آخیا جنوں یاراں دا سہارا لب جائے اور جنوں کملی والے دا سہارا لب جائے انہوں کسی اور سہارے دی لوڑ ہے اور اگلا جملہ جدے واسطے میں گل کیتی ہے انہیں آخیا اتنے کھلوتا کیوں ہے نہ تاں جانا نہ پیچھا جانا انہیں آخیا مینوں حضور نے ایک باری کیا سی رک جا میں پتھر ہو کے نبی دی گل من کے رک گیا تسی بندے ہو کے نبی دی گل نہیں منتے او بولو تو صحیح مینوں نبی نے ایک باری کیا سی رک جا میں نبی دی گل من کے رک گیا تسی بندے ہو کے حضور دی گل نہیں منتے فرمایا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا محبوب اپنے حسین لب کھول کے اعلان فرماؤ اے لوگو تہاڈا دعویٰ ہے وے سانو رب نال محبت ہے اونی دیر تک دعویٰ مکمل نہیں ہوندا جب تک محبت دے آداب پورے نہ کیتے جان محبوب یہو جی محبت میرے نال کر ہی نہیں سکتے جہو جی کرنی چاہیے پھر کی کرن فرمایا محبوب انہاں نوں کہا بھی تیرے تابعدار ہو جان جدو تیرے ہو جان گے نا یحببکم اللہ پھر میں آپ انہاں نال محبت کراں گا پتہ لگیا ہر بندہ یہ ذہن چ رکھے دنیا تے عزت اور عظمت انہوں لبنی ہے جڑا حضور دا فرما بردار جڑا حضور دی اتباع چلن والا ہوئے اللہ کریم میری تہاڈی حاضری قبول اور منظور فرمائے اگلے جمعے انشاءاللہ کسی نویں موضوع نال حاضر ہونے کوشش